کتنے دیا کتنے دیا میرے کو سوال تھی سی نیئر صاحب مولانا صاحب نبی دی دھی کوئی تو سنچار کیوں آتے ہو مولا صاحب جرم کیتا ہے سارا تو جرم کوئی نہیں نبی ہر مومن دا بابا ہے ہر مومن دا جنہ بھی مومن تھیاں تا ہی نبی ہر مومن دا اللہ فرمائے دی وازواجہم امہاتہم نبی دیا گھر والیاں مومنہ دیا نبی ہر مومن دا بابا ہر مومن دا میں تو جرم کیتا ہے جی ہوئے مسلی دی جی ہوئے پکانے میراسی دی آنکھو صحیح ایندہ پیو مسلی نہیں میراسی نہیں یہ ریاض موچ آلے جنس پہ چوئے مسلی برداشت کرے تھی بولو تو آڈا مسلی برداشت نہ کرے تو نبی دی غیرت کو چیلنج کرے نے نبی دی جھی دے بے پیو بڑھائے گا انتو وڈ کے سب کوئی نہیں کہ نبی دی جھی دے بے پیو بڑھاوے لیکن میرے ویرہ اللہ دی بندے یعقوب نبی دے 12 بچے شان یوسف دی اچھی ابو طالب دے 4 بچے شان علی دی اچھی علی دے 18 بچے شان حسین دی اچھی امام علی مقام دے بے پتر بھی ہیں شان زین العابدین دی اچھی امام زین العابدین دے بے پتر بھی ہیں شان امام باقر دی اچھی امام باقر دے بے پتر بھی ہیں شان امام جعفر صادق دی اچھی امام جعفر صادق دے بے پتر بھی ہیں شان امام موسیٰ کاظم دی اچھی امام موسیٰ کاظم دے بے پتر بھی ہیں شان امام رضا دی اچھی امام رضا دے بے پتر بھی ہیں شان امام تقی دی اچھی امام تقی دے بے پتر شان امام نقی دی اچھی نبی دیا 4 تھیاں شان زہرا دی نعرہ تکبیر قسم رب دی توفت العوام پر دل کے اصول کافی تک شیعہ دی جیڑی کتاب جو ہر کتاب لکھا ہو نبی دی 4 نبی دی 4 بچڑی سنے دی